جوانی توبہ کردن شیوائے پیغمبری وقت پیری گرگ سادہ میں شود پرہیز کا ودن جوانی وچ اللہ کو لو ڈر بجنا تے اون دی رحمت دا بوہا مل وجنا تے پیرے دے بار کھڑ وجنا اے نبیاں دے غلام دا کم ہے اپنے واسطے سمجھو جوانی وچ ڈر وجنا اور پیرے دے بار کھڑ وجنا تے اون دی رحمت دا بوہا مل وجنا اے کم ہے انبیاء دا بڑھا شپر تھی کہ توبہ ون علاوان اے کم ہے نہر بلا دا جب لے کھڑکن دے آ ونجے چوتھا گیر لا کے تھوک سٹے دے ہدی نہیں پاس ونجے والا ٹکر بھننے تا بھن نہ سکے کھاوے تا چت نہ سکے ٹرے تا والا دھابے کھاوے کہ انہیں دیوار دی گیچے جبوے کہ انہیں سوٹی چاوے اوہ توبہ لا ورطا نہر تا کام ہے اور ہو والا اور تے والا سوچن نگالے رس آئی چس آئی طاقت آئی حسن